نبی علیہ الصلوۃ والسلام اس دنیا تے تشریف لے آئے. آپ دی تشریف آوری, آپ دی ولادت با سعادت. میرے نبی دا دنیا تے آنا ساڈے واسطے جناب باعث سعادت ہے, باعث خوشی ہے. لیکن میرے محترم بھائیو, اصل گل کی ہے کہ جس مقصد واسطے میرے نبی نو دنیا تے مبعوث کیتا گیا, اس مقصد نو پہچانیا جائے. میرے نبی دی آمد تے جشن نہ منائے جان, بلکہ میرے نبی دی آمد دا جو مشن سی اس مشن نو اختیار کیتا جائے. اللہ اکبر کبیرہ. میرے نبی دی ولادت تے خوشی تے ابو لہب نے بھی کیتی سی. اج لوگ آندے نے نا کہ ساری دنیا خوشی منا رہی ہے سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائیو, وہ دلیل دیندے نے کہ میرے نبی دی آمد تے جشن تو ابو لہب نے بھی منایا سی. اور یار ابو لہب نے اگر جشن منایا سی تے اللہ نے قرآن دے اندر او دا تذکرہ کنا الفاظ دے اندر کیتا ہے. اللہ فرماندے نے تبت یدا ابی لہب و تب, اے ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان, تو ہلاک ہو جائیں, تباہ و برباد ہو جائیں. تے جنہاں نے میرے نبی دے مشن نو اپنایا, میرے نبی دے مقصد نو پہچانیا, میرے نبی دے آنے دے مقصد حیات نو اختیار کیتا, اللہ رب العالمین نے انہاں دا تذکرہ قرآن دے اندر کنا الفاظ دے اندر کیتا ہے. اللہ فرماندے نے اولئک حزب اللہ, اے اللہ دی جماعت ہے. اولئک ہم المفلحون, اے فلاح پان والے نے. اولئک ہم الفائزون, اے کامیاب ہون والے نے. میرے محترم بھائیو, کتے اللہ رب العالمین فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عن, اللہ انہاں تے راضی ہو گیا, اے اپنے رب تے راضی ہو گئے. اور اللہ فرماندے نے اعد لہم جنات تجری من تحتها الانہار, اللہ نے انہاں واسطے ایسے باغات تیار کیتے نے جنہاں دے نیچوں نہراں جاری نے. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائیو, جنہاں نے میرے نبی دے آنے دے مقصد نو پہچانیا اور آپ دے مشن نو اختیار کیتا, رب کعبہ دی قسم ہے اللہ رب العالمین نے انہاں واسطے اپنی رضات دے سرٹیفکیٹ جاری فرما دیتے, انہاں دے جنتی ہونے دا اعلان فرما دیتا, انہاں نو کامیاب جماعت کہہ کے کائنات دے لوگاں دے اندر انہاں دی حوصلہ افزائی کیتی, انہاں دی عزت افزائی کیتی. اور جنہاں نے صرف مشن اپنایا, صرف جشن اپنایا منایا سی اور مشن نہیں اپنایا, اللہ نے قرآن دے اندر انہاں دی تحقیر اور تنقیص بیان کیتی ہے.